السلام علیکم، میں تھوڑا اپنا میزبان طیب علی دوسرے یوٹیوب چینل دے پہ تھال بھی ناظرین تھوڑی خدمت پیش کرنے واسطے ایک نئی ویڈیو تے ایک نئے کنٹینٹ دے نال دوبارہ حاضر ہیں۔ اگر ویڈیو پسند آئے تو لائک کرے سو، اگر زیادہ پسند آئے تو نال سبسکرائب ضرور کرے سو، کیونکہ سبسکرائب کرنے نال ساری ویڈیو تے بڑھاؤن دا مقصد پورا تھی ویندے۔ این ٹائم دے پہ میں کار موجود ہاں تے کار دی موجودگی دوران میں تک یہ دسانا چاہنا کہ اساں ایک دوست دی شادی تے ویندے پہ زیادہ ٹائم ہے تے میرے نال کچھ دوست احباب بھی موجود ہیں، دے پہ اسو بیک سائڈ دے دانش بھائی موجود ہیں تے فرنٹ تے دے پہ اسو نجف شاہ صاحب تے بیک سائڈ تے تو لکھنا کہ میرے بھائی ڈرائیونگ کرنے پہ نہیں ٹائم اساں ملک شیر علی بھائی دی شادی تے ویندے پے جڑے بند بوسن نچران ہیں تے اون شادی وچ انشاءاللہ سید حیدر علی گیلانی بھی ضرور شرکت کرے سن تے تو پوری ویڈیو دا وزٹ کروے سو تے تساں ویڈیو کو اینڈ تک ضرور دیکھنا ہے۔ تے ناظرین یہ ٹائم اساں شادی حال وچ پہنچ چکے ہیں تے تو کو شادی حال دے باہر دے مناظر دے دکھانے پے ہیں۔ کیا لگے ٹھیک ہے یہ ملک شیر علی بھایا دے والد صاحب کافی خوشمک انسان ہیں، ہر انسان اچھے طریقے نال ملے تو انسان نال ملوے نے۔ یہ سید انہاں دا نام ہے کیسر علی محب بریگیڈیئر صاحب، جڑے بریگیڈیئر صاحب انہوں نے شادی میں شرکت کر کے شادی دا مزہ دوبالا کر دیتا تے شادی کو چار چاند کر لا دیتا۔ کافی خوشمک انسان ہیں، ہر انسان کافی اچھے طریقے نال ملتے ہیں، انہاں دے حساب نال کوئی بڑا چھوٹا کہہ نہیں، سب برابر ہیں، کافی اچھے انسان ہیں۔ تے دے پہ اسو ان ٹائم شادی دا پنڈال بھر چکا ہے تے انتظار ایڑی ان شاید ہے کہ سید یوسف رضا گیلانی نے شرکت کرنی تے اس وجہ تو سید یوسف رضا گیلانی نے انتظار کیتی ہوئے پہ ہے، یا سید یوسف رضا گیلانی آپ تشریف گینا سن یا انہوں دے بیٹے سید حیدر علی گیلانی تشریف گین گیا سن۔ دیکھو انہوں دو وچوں کون شادی وچ آنا ہے۔ باقی پنڈال تو سڑے دے پہ چار طرف تو بھرا پہ تے لوگاں دی آمد جاری ہے تے دولہا بھائی بھی کتے مصروف ہیں تے صوفے تے کہنی بیٹھے کہ مصروفیات گم ہیں تے باقی کو ویڈیو اگر پسند آنے کوئی تو لائک ضرور کرے سو۔ بریگیڈیئر صاحب دوستاں بابا نال ملتے اور شادی رکھتے تے اتنا فوٹو سیشن چلتا پہ دولہا بھائی سامنے کھڑے، ہر بندے کو غور نہ لے دے کہ دوست احباب شادی وچ آ چکے تے تیندا ایویں ہے کہ جڑا دولہا بھائی ہوندا ہے تے دے دے کہ شادی دا ماحول تے اون وچ جڑے اپنے دوست شرکت کر آویں نا مزہ خوشی دا مزہ دوبالا تھی ویندے تے اسا جلے راہ چاسے نا ساکو کال کیتی ہے شیر علی بھایا نے بھائی جان تساں کتھا مصروف ہے، شادی تے نہیں آئے، شادی تیار ہے تساں
غیر حاضری وے اساں کہ بھائی جان اساں دے پے تہاڈی محبت تہاڈے شکر ہے تساں شادی دے وچ مصروف تھے کہ بھئی تساں سب کو یاد رکھے تساں سب کال کیتی ہے کہ بھئی تساں کتھا مصروف ہے نظری سید یوسف رضا گیلانی دی آمد ہے تو کو لکھنے تے ماشاءاللہ سید یوسف رضا گیلانی سٹیج تے تشریف گھیرنا ہے ادھے پہ اسو ہر ایک نال سلام دعا چلنی پئی ہے تے سٹیج دے اوتے کافی رش ہے ہر کوئی آدھا ہے میں سید یوسف رضا گیلانی نال ملاقات کراں وہ آدھے نا سیداں دی نوکری زندگی سوار دے سیا تے وہ گال ہے کہ ہر شخص دل وچ تمنا رکھدا ہے کہ سید یوسف رضا گیلانی نال سلام دعا تھی انہیں پیچھوں میرے طرف بیک سائڈ تو کو میرا ریچ نظر آنا پیا سی شیشے چ نظر آنا پیا سی تے کتنی عوام ارد گرد جمع تھی چکی ہے تے سید یوسف رضا گیلانی نال انہاں دے کافی اچھے تعلقات جنہاں نال اٹھا باوݨ ہے تے انہاں شادی شرکت کی ہے شادی دا مزہ دوبالا کیتا ہے کسی تعارف دے موجود نہیں کہیں تعارف دے موجود نہیں ملتان دے بے تاج بادشاہ ملتان وچ انہاں کو ملتان دا بادشاہ سڈاونا تے ماشاءاللہ تشریف گھنے مزہ دوبالا کین اچھا یہ کافی اچھے انسان ہے میں نے ملاقات کی ہے میں نے فوٹو سیشن بڑھوایا اساں تصویراں بڑھوائیں تے انہیں کوئی ایسی شے میں کو نظر نہیں آئی کہ جن تو پتہ لگدا ہوئے کہ اے بہت ہیں یہ کافی اچھے انسان ہیں انہاں نال چھوٹا تو چھوٹا بال ہی اگر الاپ ہوئے نا کافی نرم لہجے نال گفتگو کرے نا کافی خوش مخ انسان ہے کافی تم لوگ سلام دعا کرنا نے تصویراں بڑھن انہوں نے کہیں کوئی نہیں روکا کہ تساں میرے تصویر نہ بڑھو یا یہ چیز نہ کرو تے پنڈال ایڈے دے پوے میرے دائیں جانب میرے بائیں جانب ہر سائڈ تو شخص بیٹھن اچھے لوگ بیٹھن تے صرف ہوں روٹی دا انتظار ہے دعا دا انتظار ہے اس تو بعد روٹی دا انتظار ہے ہر پاسے دے پوے کافی اچھے لوگ ہیں تے اے شادی BZU تو اگاں آؤ دے جھوک وین ساری سائڈ تے اگوں پتہ نہیں کیڑا علاقے میں کوئی یاد نہیں آتا پیا وہ جگہ تے اتھا البرکہ ہوٹل ہے تے اتھاں یہ شادی منعقد کی گئی ہے تے لوکاں دی آمد دا سلسلہ جاری ہے ہر طرف لوگ ہی لوگ جمع تھینے پین این پنڈال تلے تقریباً 1000 کرسی دا میرے خیال وچ انتظام کیتا گیا تے لوگ بھی این ٹائم تے پہنچ چکے دیہات دا مسئلہ یہ ہوندا ہے کہ لوگ شادی تے کوئی آندا پے کوئی ویندا پے این ہوندا بھئی 300 کرسی پہلے لگ گئی دوجی ٹولی آ گئی ولا تیجی ٹولی آ گئی ولا چوتھی ٹولی اتھا میرج ہال وچ اتھا یہ سسٹم کوئی نہیں اتھا جتنے بندے ہیں ایک ہی باری بیٹھے دعا کرا کے کام شروع اتھا یہ کام تھیندا ہے تے یہ کام میرے کو لگتا ہی ہے کہ بیسٹ کام ہے ایک ہی باری سارے کو برابر ملا کے کھانا شروع کیتا انہیں ناظرین تساں دیہات دی شادی بھی ڈٹھی بیٹھے ہو سو تے شہر دی شادی بھی ڈٹھی بیٹھے ہوئے تو آپ کو ویڈیو چ دکھنے بیٹھے تے جڑی زیادہ اچھی لگی ہوئے تو کمنٹ ضرور دسے سو کیونکہ دیہات دا منظر بھی کافی خوبصورت ہونے تے شادی دے ولیمے دا منظر او بھی شہر وچ او بھی کافی خوبصورت ہوتا ہے ہر طرف لوگ جمع پنڈال تقریباً ہی فل تھی چکا ہے تے بس ہوں بسم اللہ کر کے روٹی دا کام شروع تھی والا ہے تے اچھا سید یوسف رضا گیلانی نل فل سیکیورٹی ہے فل سیکیورٹی ہر طرف تو سیکیورٹی گارڈ اندروں باہروں ارد گرد ہر طرف تو سیکیورٹی فل سیکیورٹی لو فیئر والے نہیں ہوندے وہ جمع باقی ہوں پیٹ چوہے دوڑ دے پین روٹی کھواؤ سکو روٹی کھواؤ تو انشاءاللہ ہوں شروع تھی ایسی تھوڑی دیر تک امید ہے باقی میدان پنڈال میرج ہال سید یوسف رضا گیلانی تے کیسر علی بریگیڈیئر صاحب تشریف گئے تو ساتھ ہو سو بھائی والو نہ دا نہ کیوں گندا پہ سارے معزز سارے ودن ساکوں خوشی تھی ہے کہ وہ شادی چنا شرکت کیتی ہے ساری شادی دا مزہ دوبالا کیتا ہے ساکوں بہت خوش ہے چلو بسم اللہ کرنے پہ دعا منگتے بلاؤں دے بعد کھانے دے تو کوئی ڈیڑی کھیلے
کھانا کھول دے کھانا چل گیا تے تیرے سامنے کافی ڈشاں ہیں مچھلی نال تے اس تو بعد کھیرن تھی گئی اس تو بعد بڑا گوشت تھی گیا اس تو بعد مطلب چائنیز چاول تھی گیا مطلب ہر چیز موجود ہے تے وافر مقدار موجود ہے کئی شاید کی کمی کوئی نہیں ہر طرف کھانے کا سلسلہ شروع ہے میرے کو لگتا ہے اگر میں ویڈیو بڑے نہ رہ گیا تو میں کھانا کھا گیا اس کی وجہ تو تے میں ہوں ویڈیو رکے نہ پیا تے باقی اگلی ویڈیو تو ملتا تے جب میں ویڈیو بڑے نہ رہ گیا تو میں وال کھانا کھا گیا یہ اٹھ کے چلے گا تو میں روٹی کھانا بیٹھا تھا والا چلی کو بہت ڈھیر لگی چلو ٹھیک ہے میں ہوں روٹی کھانا پیا تے بلا انشاءاللہ کھانا کھاون تو بعد ملاقات تھی سی لگتا ہے ڈنر چنگا تھی والا ہے کھانا کھاون تو بعد لوگ گھراں تو رخصت تھی نہ پین انہیں پہلے تو سب لوگ گھر میں کھانا کھا کے دیتے ہیں گھراں تو رخصتی تھی نہیں پئی آہستہ آہستہ لوگ پنڈال چوں نکلن شروع تھی گئے کہ ہر کوئی اپنے گھر جو روانہ تھی نہ پہ تقریباً رات دن میں لگ گئے 9 to 10 کا ٹائم انہیں دے درمیان ٹائم کافی رات شام کی چکی تھی پسند آئی ہوگا لائک کریں سبسکرائب کریں سو شیئر ضرور کریں کیونکہ ویڈیو یہ دکھر مخصوص ہے ناظرین ویڈیو ٹاپ لکھا ہے کہ سید یوسف رضا گیلانی بھی اس شادی میں شرکت کی تھی ناظرین بہت بڑی شادی ہے ویڈیو دیکھنے کا بہت بہت شکریہ ملتے ہیں اگلی ویڈیو تب تک اللہ حافظ